قال انی جاعلک للناس اماما، قال انی جاعلک للناس اماما. اللہ نے واضح طور تے للناس اماما. پیچھے جاؤ ادا، پیچھے اللہ فرمان دے آوے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ، کہ میں نے اپنے خلیل پیغمبر نو کچھ بھی کلمات، کچھ کلمیاں دے وچ آزمایا، کچھ گلاں دے وچ آزمایا. تو میں نے کچھ پیپر دیتے جس وقت اپنے خلیل پیغمبر نو پیپر دین تو بعد میرے خلیل پیغمبر نے جس وقت سارے دے سارے پیپراں نو حل کیتا تو پھر 100/100 نمبر حضرت ابراہیم علیہ السلام نے لیا تو خال کے